پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جنوبی ایشیا وچ G20 جیسے اجلاس کشمیریاں دے واسطے کوئی بھی معنی نہیں رکھدا کیونکہ وہ ایشیا بھارتی قبضے وچ لگاتار مشکلات اور مصیبتاں دا شکار ہیں۔ انہاں دی مشکلات وچ دن بہ دن واਧਾ ہوندا جا رہا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ G20 جیسے بین الاقوامی اجلاس دے انعقاد دے ذریعے نہ تو اپنے قبضے کو معمول دے اُتے آننے دے واسطے اپنے ناپاک ایجنڈے کو پورا کرنے وچ کدی کامیاب ہو سکتا ہے اور نہ ہی کشمیریاں دی آواز کو دبانے وچ کامیاب ہو سکتا ہے۔ تسلیم کیتا ہوا متنازع علاقہ جموں کشمیر وچ کسی بھی قسم دے اجلاس اس دے زمینی حقیقت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتے۔ مقبوضہ جموں کشمیر وچ محمود دی زندگی اور امن دا براہ راست تعلق جڑا ہے وہ کشمیریاں کو انہاں دا حق خود ارادیت دینے دے وچ ہے۔ کشمیریاں دی امیداں دے مطابق تنازع کشمیر دے حل تھی بغیر جنوبی ایشیا وچ پائیدار امن دا قیام ممکن ہی نہیں ہے۔ تنازع کشمیر دے اُتے بھارت دی ہردرمی پر امن جنوبی ایشیا دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دے باوجود پچھلے 75 سالاں دے بھارت کشمیریاں دے حق خود ارادیت کو نظر انداز کر کے مطالبہ آزادی دے اُتے کشمیری عوام دے اُتے طرح طرح دے ظلم کر رہا ہے۔ G20 ممالک اور عالمی طاقتاں کو متنازع علاقے وچ میٹنگ کرنے دے بجائے کشمیریاں دے نال حق خود ارادیت دے حوالے تھی کیتے گئے اپنے وعدوں کو پورا کرنا چاہیے اور بھارتی بندوقاں تے انہاں کو آزادی دلانے واسطے اپنا فرض ادا کرنا چاہیے۔ اقوام متحدہ کو جنوبی ایشیا وچ امن قائم کرنے دے واسطے تنازع کشمیر کو فوری طور دے اُتے حل کرنے دے واسطے کوشش بروئے کار آننی چاہیے۔